آقا میرا سونا تے سونے او دنین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین آقا میرا سونا تے سونے او دنین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین لے جا براق نال نہ ہن تو دیر لا جبریل جا کے میرے محبوب نو لیا اے ہوئی حکم ہے اے ہوئی میرا کہن حلیمہ دا پیارا تے آمنہ دا چین آقا نے جو منگیا اللہ نے دے دیتا آقا نے جو منگیا اللہ نے دے دیتا اقصا دے وچ صدقے تے نبیاں نو کہہ دیتا اے ہوئی نبی آخریے اے ہوئی نبی آخریے سارے سن لین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین پجا نمازاں دے کے رب نے آقا نو بھیجیا پجا نمازاں رب نے آقا نو دے کے بھیجیا موسیٰ نبی نے آقا نو عرش ول موڑیا نازک نے تیرے امتی نازک نے تیرے امتی نہ اتنا وزن سین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین آقا میرا سونا تے سونے او دنین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑھائی اللہ رب العالمین دی ذات واسطے خاص جو اے دنیا دا نظام انسان دے واسطے بنانے والی چلانے والی سنوارنے والی ذات اور انگنت بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء شمس الضحیٰ بدر الدجا ولی بطحا امام الاولین والآخرین ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے واسطے خاص حضرات رجب دا مہینہ جاری و ساری ہے میں تو صاحباب دے سامنے سورت بنی اسرائیل دی آیت کریمہ تھوڑے سامنے تلاوت کیتی ہے سب تو پہلے دعا ہے کہ اللہ رب العزت جو کچھ بیان کرا جو کچھ تسی سنو اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ رب العزت نے اس آیت دی اندر واقعہ معراج نو بیان فرمایا اور بعض لوگاں دا اے نظریہ کہ معراج جڑا اور رجب دے مہینے دے اندر 27 تاریخ نو واقع ہویا پیش آیا جبکہ نہ تے کسی حدیث اندر اور نہ ہی کسی تاریخ اندر اور نہ ہی کسی قرآن دی آیت اندر اس دا ثبوت ہے کہ رجب دے مہینے دے اندر 27 تاریخ نو واقعہ معراج پیش آیا اے دے اندر نہ تے کوئی صحیح حدیث ہے نہ تے کوئی صحیح اقوال ہے تے نہ ہی کوئی قرآن دی آیت ہے واقعہ پیش آیا اے حقیقت ہے اے حدیث کے اندر ثابت ہے کہ واقعہ معراج پیش آیا لیکن ایدی تاریخ کوئی کسی بھی کتاب دے اندر متعین نہیں کئی اقوال دے علماء نے لکھے نے کہ بعض دے نزدیک ربیع الاول دے مہینے دے اندر واقع آیا اور بعض دے نزدیک ربیع الثانی دے اندر بھی ہے اور بعض نے رجب دا تذکرہ فرمایا
لیکن یہ تاریخ یہ دن متعین نہیں. اسی لوگاں نے اس دن نو رجب دی 27 تاریخ نو لے کے اسی نویاں چیزاں یہ اندر داخل کر لیاں, عبادات داخل کر لیاں, کھانے بڑھنے شروع کر دیتے, رات نو جاگنا شروع کر دیتا, اور نویاں عجیب چیزاں سی یہ اندر کرن لگ پے, جبکہ یہ شریعت دے نال کوئی تعلق نہیں, کوئی سروکار نہیں. اور دوسری بات یہ ہے کہ معجزہ کہندے نے عاجز کر دینے والی چیز. خلاف فطرت انسان کوئی کام کرے تے انہوں معجزہ کیا جاندہ ہے. جس طرح انسان کبھی تے ایتے کام ہو ہی نہیں سکدا, وہ ہو جاوے انہوں معجزہ کیا جاندہ ہے. اور معجزہ ہونے واسطے دو چیزاں دا ہونا بڑا ضروری ہے. ایک تے اللہ دی مدد شامل حال ہوئے, دوسرا دے واسطے نبی ہونا ضروری ہے. نبی تو بغیر کوئی معجزہ نہیں کر سکدا, نبی تو بغیر کوئی معجزہ نہیں ہو سکدا, اور اللہ دی مدد نال ہوئے تے پھر معجزات آ ہوندا ہے. جس طرح نبی علیہ السلام نے کنے سارے معجزات ہوئے نے کہ انگلا جو چشمے چلے, پتھراں نے کلمے پڑھے. اور نبی علیہ السلام دی پیاری بیٹی بھی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے کول آندی نہیں, آ کر کے کہندی نے پیارے بابا میں کام کر کے ہاتھاں تے چھالے بن گئے نے, پانی دوروں لے کے آڑا ہوندا, کندھیاں تے بھی نشان بن گئے نے, تھوڑے کولے غلام آئے نے تے ایک خادمہ مینوں بھی دے دیو. اگر اللہ دی مدد نہ ہوندی, نبی علیہ السلام اللہ دی مدد تو بغیر معجزہ کر دیندے ہوندے تے فاطمہ بیٹی نو معجزہ کر کے دے دیندے, کوئی حل کر کے دے دیندے. لیکن نبی علیہ السلام نے پیاری بیٹی فاطمہ نو وظیفہ دسیا کہ وظیفہ رات نو کر کے سونا ہے کہ اللہ رب العزت تیرو ساری تھکاوٹاں تیریاں دور کر دین گے. معجزہ اللہ تعالیٰ دی مدد دے نال ہوندا ہے, اور اس واسطے شرط ہے کہ نبی ہونا شرط ہے, نبی ہونا ضروری ہے. اور تیسری بات کہ اے معجزہ کدوں پیش آیا, کدوں واقع ہویا. نبی علیہ السلام نے جس وقت نبوت دا اعلان کیتا, نبوت دا اعلان کرن تو بعد نبی علیہ السلام تے مشرکین مکہ نے بہت سارے ظلم و ستم کیتے. نبی علیہ السلام پریشانی دی حالت دے اندر غمگین سن, اور ایک سال دے اندر جنہوں عام الحزن کیا جاندہ ہے, اسے سال دے اندر اللہ رب العزت نے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا جڑیاں نبی علیہ السلام دے نال بڑا پیار محبت کر دیا سن, اور نبی علیہ السلام تو اپنا تن ون دن وار دین والیاں, مال وار دین والی, اور نبی علیہ السلام نو دلاسے دین والی بیوی, نبی علیہ السلام نو تسلیاں دین والی بیوی رخصت ہو گئی. اللہ رب العزت نے اپنے کور بلا لئی, اور اسے سال دے اندر آپ دے چچا ابو طالب فوت ہو گئے. آپ دا سہارا بنن والے, آپ دے نال کھڑن والے, آپ دیاں گلاں دی تائید کرن والے چچا بھی اللہ دے کول چلے گئے. تے نبی علیہ السلام ہور پریشان رہن لگ گئے, نبی علیہ السلام ہور پریشان ہور غمگین رہن لگ گئے. تے پھر واقعہ معراج پیش آیا. اللہ رب العزت نے فرمایا کہ میرے محبوب پیغمبر کی ہویا, اے لوگ تینوں بیت اللہ دے اندر نماز پڑھن نہیں دیندے, آؤ تھنوں انبیاء دا امام بنا دئیے. اے لوگ تھنوں ہجرت نہیں کرن دیندے, سفر نہیں کرن دیندے, آؤ تھنوں آسمانہ دی سیر کروائی. نبی علیہ السلام دا غم پریشانی دیکھ کے اللہ رب العزت نے واقعہ معراج قرآن مجید دے اندر بیان فرمایا, اور نبی علیہ السلام نے معراج کروایا. اور معراج دے دو حصے نے, ایک اسرا اور ایک معراج. اسرا کیا جاندہ ہے جڑا زمینی سفر ہے, اور معراج کیا جاندہ جڑا آسمانہ دا سفر. نبی علیہ السلام مسجد حرام تو لے کے مسجد اقصی تک گئے, انہوں اسراء کیا جاندہ ہے, اور مسجد اقصی تو سدرۃ المنتہا تک گئے, انہوں معراج کیا جاندہ ہے. آؤ قرآن مجید نے اس بات دا تذکرہ فرمایا کہ واقعہ معراج تھوڑے سامنے رکھیے. اللہ رب العزت دا قرآن اعلان کر رہے آئے, سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام
इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस समीउल बसीर। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने पाक ओ ज़ात जिन्हें अपने बंदे नू सैर करवाई। लोगो जरा तवज्जो करो, गौर फिक्र करो ना। अल्लाह रब्बुल इज़्ज़त ने इत्थे बिअब्दिही दा कलमा जिक्र कीता है, बिअब्दिही दा लफ्ज़ बोले है। इस बात तो साबित हुंदा है कि नबी अलैहिस्सलातु वस्सलाम बंदे ने, बशर ने, नूर नहीं। नूर हुंदे ते फिर अल्लाह रब्बुल इज़्ज़त नूर दा तज़किरा कर दे, नूर दा जिक्र कर दे। और जिस वक़्त इंसान, जिस वक़्त बंदा मुसलमान हुंदा है, इस बात दा तज़किरा कर दे, इस बात दा इकरार कर दे, पढ़ दे अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। और जिस वक़्त मुसलमान हुंदा है, इस बात दा इकरार कर दे, इस बात नू तस्लीम कर दे कि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे बंदे ने ते अल्लाह दे रसूल ने। इस बात का इकरार कर दे। और असी लोगों ने एक गलत नज़रिया अख्तियार कर लिया, गलत बयानी कर ली कि नबी अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दा नूर ने, बशर नहीं। और कुरान मजीद के अंदर कई मुकामात इस तज़किरा आंदा है। लिहाजा अपनी गलती आई है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया सुबहानल्लज़ी अस्रा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम। अल्लाह रब्बुल आलमीन पाक ओ ज़ात जिन्हें अपने बंदे नू सैर करवाई मस्जिद हराम तो लैके मस्जिद अक़सा तक। और अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना। पाक ओ जगह बड़ी बरकता वाली, बड़ियां शाना वाली, बड़ी अजमत वाली जगह है जिससे नबी अलैहिस्सलातु वस्सलाम गए। अल्लाह रब्बुल इज़्ज़त ने ओदे इर्दा गिर्दे माहौल दे अंदर बड़ियां बरकतां रखियां, बड़ियां शाना रखियां। और अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया लिनुरियहू मिन आयातिना, ताकि असी अपने नबी नू निशानियां विखाइए, अपनियां कुदरतां विखाइए, अपनियां निशानियां विखाइए। इत्थे मुशरिकीन ने एतराज़ किया, बाद मुनकरे ने हदीस पे एतराज़ कर देने कि अगर अल्लाह रब्बुल इज़्ज़त ने अपने नबी नू मिराज करवानी सी ते डायरेक्ट मस्जिद हराम तो सिदरतुल मुंतहा तक लैके जांदा, मस्जिद हराम तो मस्जिद अक़सा तक जान दी की ज़रूरत सी। इस बात दा कुरान ऐलान कर रहे हैं। अल्लाह रब्बुल इज़्ज़त ने इस बात की वजाहत की है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मुशरिकीन मक्का ने सवाल करने सन, मुशरिकीन मक्का ने इतराज करने सन, जिस तरह अज दे लोग भी इतराज करते हैं कि वाकया मिराज किस तरह पेश आ सकता है, किस तरह एक बंदा रात के कुछ हिस्से के अंदर मस्जिद अक़सा तक जा सकता है और आसमाना की सैर कर सकता है। 40 दिन का सफ़र है मस्जिद हराम तो लैके मस्जिद अक़सा तक। उस दौर के अंदर, उस जमाने के अंदर 40 दिन का सफ़र है और 1000 साल का सफ़र है ज़मीन तो लैके आसमाना तक। एक रात के कुछ हिस्से के अंदर किवें पेश आ सकता है, मौजदा से तीज नूं कहा जाता है। फिर नबी अलैहिस्सलातु वस्सलाम जिस वक्त वापस आए, होया इस तरह के मुशरिकीन ने मक्का ने सवाल करने शुरू कर दिते कि दसो मस्जिद अक़सा दी अलमारियां किन्नियां सन, मस्जिद अक़सा दे दरवाजे किन्ने सन, मस्जिद अक़सा दी खिड़कियां किन्नियां सन। ये मुशरिकीन मक्का ने सवाल करने शुरू कर दिते। नबी अलैहिस्सलातु वस्सलाम ते मुश्किल हो गया जवाब देना। नबी अलैहिस्सलातु वस्सलाम इंज करके हतीम दे अंदर खड़े ने। हतीम वो जगह है जदों बैतुल्ला तामीर किया ना मुशरिकीन मक्का ने, उन्होंने अपनी हलाल कमाई बैतुल्ला की तामीर के अंदर लगाई और तामीर करदियां करदियां उन्होंने कोले हलाल कमाई खत्म हो गई, उन्होंने उत्थे छड़ दिता। अज भी वो जगह उस तरह मौजूद है, उन्होंने हतीम किया जाता है। हतीम दे अंदर नबी अलैहिस्सलातु वस्सलाम खड़े ने, मुशरिकीन मक्का दे सवालों के जवाब दे रहे ने। इंज करके अल्लाह रब्बुल इज़्ज़त ने नबी अलैहिस्सलातु वस्सलाम की परेशानी देख के ताकि जवाब देने आसान हो जान, इंज करके मस्जिद अक़सा नबी अलैहिस्सलातु वस्सलाम के सामने पेश कर दी है। और दूसरी बात
اللہ رب العزت قرآن دے اندر اعلان فرمانے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقًا لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ۔ اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر سارے انبیاء نو جمع فرمایا، سارے انبیاء نو اکٹھا کر کے فرمایا اے انبیاء دی جماعت، میں تھنو دنیا تے مبعوث کرانگا، میں تھنو دنیا تے نبوت عطا کرانگا، رسالت عطا کرانگا، شریعت عطا کرانگا۔ اسے دوران تھوڑیاں نبوتاں دا سکہ چل رہا ہے، تھوڑیاں نبوتاں جاری ہون، تھوڑا دور چل رہا ہے۔ اسے دور دے اندر میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے آن، پھر تسی اپنیاں نبوتاں بند کر دینیاں نے، اور تھوڑی نبوت دی تصدیق کرے، اور تھوڑیاں گلاں دی تصدیق کرے، تھوڑی حقانیت نو بیان کرے، پھر تسی اپنی نبوت نہیں چلانی، پھر تسی اپنی شریعتاں نہیں چلانیاں، پھر تسی اپنی نبوت دا سکہ بند کر کے لا تؤمنن بہ ولا تنصرن، او دے تے ایمان لے کر کے آنا ہے، او دی فرما برداری کرنی ہے، اس نبی دی تابعداری کرنی ہے۔ اے وعدہ اللہ رب العزت نے عالم ارواح دے اندر سارے انبیاء کو لیا، اے وعدہ بھی تے اللہ تعالیٰ نے پورا کرنا سی۔ مشکات المصابی دے اندر روایت موجود ہے، سیدنا ابو قتادہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے ہیں کہ انج کر کے نبی علیہ السلام نے فرمایا کہ میں حتیم دے اندر لیٹیا ہویا، حتیم دے اندر آرام کر رہے ہیں، رات دا وقت ہے، میرے کولے جبریل علیہ السلام آئے ہیں، آ کر کے انہوں نے میرا سینہ ناف تک چاک کیتا، چاک کر کے میرا دل باہر کر لیا ہے، میرا دل باہر کٹ کے انہوں زمزم دے پانی دے نال دھو دیتا ہے، دھونا شروع کر دیتا ہے، دھو کے پھر ایک تھال لے آندا گیا، سونے دا تھال، او دے اندر اللہ رب العزت دی محبت رکھیے اور حکمت رکھیے، ایمان رکھیے۔ ایک اور روایت دے اندر ایمان دے لفظ نے، ایک جگہ تے حکمت دے لفظ نے، اس تھال دے اندر اللہ دی محبت، ایمان اور حکمت رکھی ہوئی ہے۔ میرا دل زمزم دے پانی دے نال تو کہ اس دل دے اندر اللہ دی محبت، ایمان اور حکمت رکھ دیتی گئی ہے، پھر میرا دل میرے سینے دے اندر دوبارہ رکھ کے سی دیتا گیا ہے، سارا کچھ صحیح کر دیتا گیا ہے۔ صحیح مسلم دے اندر روایت ہے، سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے ہیں، نبی علیہ السلام نے فرمایا پھر میرے کو ایک براق، ایک سواری لے آندی گئی جنہوں براق کیا جاندہ ہے، جنتی سواری ہے، او دا سفید رنگ ہے، خچر تو تھوڑی جی چھوٹی ہے تے گدے تو تھوڑی جی بڑی ہے، او دی نگاہ جتھے تک جاندی ہے اتھے تک او دا قدم جاندہ ہے، او دا قدم اتھے تک پہنچ جاندہ ہے جتھے او دی نگاہ جاندی ہے۔ میں براق تے سوار ہویا، سوار ہو کر کے مسجد اقصی دی طرف روانہ ہویا، اتھے پہنچ کر کے میں بھی اپنی سواری اتھے باندھ دیتی ہے جتھے باقی انبیاء دیاں سواریاں بنیاں ہوئیاں نے، جتھے باقی انبیاء دیاں سواریاں بنیاں ہوئیاں نے میں بھی اتھے اپنی سواری باندھ دیتی۔ مسجد اقصی دے اندر سارے انبیاء، 1.25 لاکھ پیغمبر اللہ دے سارے جمانے سارے اکٹھے نے۔ آج اللہ رب العزت نے امامت دا تاج نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے سر تے رکھنا ہے، امامت بنانی، امامت کروانی ہے، امامت دا تاج سر تے رکھنا ہے، تے سارے انبیاء اللہ دے مسجد اقصی دے اندر جمع نے۔ آدم صفیح اللہ بھی موجود نے، نوح نجیح اللہ بھی موجود نے، عیسیٰ روح اللہ بھی موجود نے، ابراہیم خلیل اللہ بھی موجود نے، اسماعیل ذبیح اللہ بھی موجود نے، داؤد خلیفت اللہ بھی موجود نے، سارے انبیاء، موسیٰ کلیم اللہ بھی موجود نے۔ سارے انبیاء دے دلہ دے اندر ایک خیال پیدا ہوندے ہیں کہ آج مصلی تے میں کھڑا ہوں گا، آج میں مصلی تے کھڑا ہوں گا، لیکن اللہ رب العزت نے قرآن دے اندر اس بات دا اعلان کر دیتا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول. اللہ رب العزت نے حکم جاری کر دیتا ہے، آرڈر جاری کر دیتا ہے کس وعدہ جڑا عالم ارواح دے اندر وعدہ لیا سی وہ پورا ہون لگے ہے. کس بات دا وعدہ؟ اللہ رب العزت کہہ رہے ہون گے نہ تے اج مسلے تے آدم صفی اللہ آن گے، نہ تے اج مسلے تے داؤد خلیفۃ اللہ آن گے، نہ اج مسلے تے عیسیٰ روح اللہ آن گے، نہ تے اج مسلے تے موسیٰ کلیم اللہ آن گے، نہ تے اج مسلے تے نوح نجیح اللہ آن گے. اج مسلے تے آئے گا میرا حبیب اللہ آئے گا، آج مسلح تے آئے گا میرا پیارا پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. مسلح تے آن گے، امامت کروان گے، کیونکہ اللہ رب العزت نے عالم ارواح دے اندر وعدہ کیتا سی. نبی علیہ السلام تو بعد کوئی نبی نہیں آ سکتا، نہ کوئی آئے گا. اللہ رب العزت نے یہ وعدہ پورا کرنے واسطے انبیاء دی امامت کروائی. اور ساڑھے معاشرے دے اندر آج خطیب کہندہ ہے کہ محبوب تشریف لے کر کے آگے نے. حضرت آدم صفی اللہ بھی موجود نے، سارے انبیاء موجود نے. جتھے میرے نبی دی ذات ہوئے کسے دی مجال نہیں کہ اگے مسلح تے کھڑا ہو جائے، اگے مسلح تے آ جائے. آج دا خطیب، آج دا مولوی اعلان کرے کہ محبوب تشریف لے آئے نے تو پھر ایک کس طرح ہو سکتا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا کہ نبی جبریل علیہ السلام 2 رکعتاں پڑھ کے باہر آئے. جبریل علیہ السلام نے 2 برتن میرے سامنے پیش کیتے، ایک دے اندر شراب ہے، دوسرے دے اندر دودھ ہے. نبی علیہ السلام نے فرمایا ایک دا انتخاب کرو. نبی علیہ السلام نے دودھ دا انتخاب کیتا، دودھ نوش فرمایا. پھر جب سیدنا جبریل علیہ السلام نے فرمایا تسی فطرت والا کام کیتا ہے، تسی اچھی چیز دا انتخاب کیتا، اگر تسی شراب دا انتخاب کر دے تھوڑی ساری امت گمراہ ہو جاندی، تھوڑی ساری امت گمراہی دے راستے تے چل پیندی. تسی اچھی چیز دا انتخاب کیتا ہے. تے نبی علیہ السلام نے فرمایا کہ اگر تھونوں 3 چیزاں پیش کیتیاں جان، تھونوں 3 چیزاں دا تحفہ پیش کیتا جائے، انہوں قبول کرنا ہے، رد نہیں کرنا. نبی علیہ السلام نے فرمایا پہلی چیز اگر تھونوں دودھ دا تحفہ پیش کیتا جائے، دودھ دیتا جائے، انہوں نہ نہیں کرنی بلکہ قبول کرنا ہے. اور دوسری چیز نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی بندہ تھونوں خوشبو دا تحفہ دیندہ ہے، خوشبو نبی علیہ السلام دی بڑی پسندیدہ چیز ہے، اگر تھونوں کوئی خوشبو دا تحفہ دیندہ ہے تسی قبول کرنا ہے، نہ نہیں کرنی، رد نہیں کرنا. تیسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی بندہ تھونوں ٹیک لان واسطے تکیہ دے، تکیے دا تحفہ دے، انہوں بھی رد نہیں کرنا، نہ نہیں کرنی. نبی علیہ السلام نے 3 چیزاں دا ذکر کیتا کہ انہوں رد نہیں کرنا. اور شراب نو نبی علیہ السلام نے منع فرمایا اور ناپسند فرمایا. اور آج دے معاشرے دے اندر، آج دے ماحول دے اندر اسی ہر گھر دا فرد نشے تے لگیا ہے، شراباں تے لگیا ہے. نبی علیہ السلام نے فرمایا جڑا شراب پیندا ہے، لگاتار شراب پیندا ہے، اللہ رب العزت اس بندے نو جہنم دا بالن بنان گے، انہوں جنت دے اندر داخل نہیں کرن گے. پھر سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی علیہ السلام نے فرمایا مسجد اقصی تو فارغ ہو کے جبریل نے منو پھر براق تے سوار کیتا ہے، آسمانہ دی طرف چلے گئے. پہلے آسمان دا دروازہ کھٹکایا ہے، پوچھیا گیا کون؟ فرمایا جبریل. فرمایا تھوڑے نال کون ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم. پہلے آسمان دا دروازہ کھولیا گیا، میری ملاقات تے سیدنا آدم علیہ السلام دے نال ہوئی. سیدنا آدم علیہ السلام نے منو مبارکباد دیتی، خوش آمدید کیا، میرے واسطے دعائیں خیر کیتے ہیں. پھر سیدنا جبریل علیہ السلام مینو دوسرے آسمان دی طرف لے کے چڑھے تے دوسرے آسمان دا دروازہ کھٹکھٹایا ہے. ہر آسمان
आसमान ते चौकीदार मौजूद है, दरोगा मौजूद है, ते इजाजत ली जाती है, फिर उत्ते जाया जाता है। सैयदना जिब्रील अलैहिस्सलाम ने इजाजत मंगी दूसरे आसमान ते, फरमाया कौन? फरमाया जिब्रील। फिर पूछा तुहाडे नाल कौन है? फरमाया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। दूसरे आसमान दा दरवाजा खुले, उत्थे सैयदना आप सल्लम दे चचा खालाजाद भाई सैयदना ईसा अलैहिस्सलाम और सैयदना यहया अलैहिस्सलाम दे नाल मुलाकात हुई। उन्होंने भी मुबारकबाद दी, खुश आमदीद किया और खैर दी दुआ दी। फिर नबी अलैहिस्सलाम फरमाने ने तीसरे आसमान की तरफ चढ़े, इजाजत मंगी, इजाजत दे दी गई। उत्थे मेरी मुलाकात सैयदना यूसुफ अलैहिस्सलाम दे नाल हुई, जिन्होंने अल्लाह रब्बुल इज्जत ने अद्धी दुनिया दा हुस्न अता किया। फिर इसे तरह चौथे आसमान ते सैयदना इदरीस अलैहिस्सलाम दे नाल मुलाकात हुई, जिन्होंने अल्लाह रब्बुल इज्जत ने बड़ा बुलंद मुकाम दिता, बड़ा मर्तबा दिता। फिर इसे तरह पांचवें आसमान ते सैयदना हारून अलैहिस्सलाम दे नाल मुलाकात हुई, उन्होंने भी खुश आमदीद किया, मुबारकबाद दी, खैर दी दुआ दी। फिर असी छठे आसमान की तरफ गए, उत्थे इजाजत मिली, उत्थे सैयदना मूसा अलैहिस्सलाम दे नाल मुलाकात हुई। सैयदना मूसा अलैहिस्सलाम ने भी मुबारकबाद दी, खुश आमदीद किया। नबी अलैहिस्सलाम फरमाने ने फिर असी सातवें आसमान की तरफ चढ़े, सतवें आसमान ते इजाजत मिली, उत्थे सैयदना इब्राहीम अलैहिस्सलाम दे नाल मुलाकात हुई। सैयदना इब्राहीम अलैहिस्सलाम ने भी खुश आमदीद किया, आप नू मुबारकबाद दी, मेरा प्यारा बेटा आया है, मेरा सोना पुत्र आया है। सैयदना इब्राहीम अलैहिस्सलाम इंज करके बैतुल मामूर दे नाल अपनी पुश्त लगा के बैठे ने। बैतुल मामूर जिस तरह साडी इबादत गा खाना काबा है, असी बैतुल्लाह दे घर दा तवाफ करने आ, इसे तरह बेईनी बैतुल्लाह दे बैतुल मामूर जिहदा तवाफ फरिश्ते करदे ने। नबी अलैहिस्सलाम ने फरमाया कि बैतुल मामूर दे अंदर 70,000 फरिश्ता रोजाना दाखिल हुंदा है, और एक बारी दाखिल हुंदा है, 70,000 दी क़यामत तक दोबारा वारी नहीं आती। इन्ने फरिश्ते ने अल्लाह रब्बुल इज्जत दी, इन्नी मखलूक अल्लाह रब्बुल इज्जत दी। नबी अलैहिस्सलाम ने फरमाया कि 70,000 फरिश्ता उत्थे रोजाना दाखिल हुंदा है। सैयदना अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु बयान करदे ने, सही मुस्लिम दी रिवायत, फिर जिब्रील अलैहिस्सलाम नू लै करके सिदरतुल मुंतहा ते गए। सिदरा एक बेरी दा दरख्त है, ओदे ते और मुंतहा नू इस वास्ते कहा जाता है कि उत्थे हद हो जाती है, उत्तों अगे कोई नहीं जा सकता। और बाद रिवायत मिलदियां ने कि नबी अलैहिस्सलाम ने अल्लाह दे नाल मुलाकात की, अल्लाह रब्बुल इज्जत नू देखिया। ये सारियां रिवायतां मन गढ़त ने। अल्लाह रब्बुल इज्जत ने नबी अलैहिस्सलाम ने अल्लाह रब्बुल इज्जत दा दीदार नहीं किया, और इस बात दा कुरान ऐलान कर दे, ला तुदरिकुहुल अबसार, दुनिया ते कोई अख नहीं जिहड़े अल्लाह रब्बुल इज्जत नू देख सके। और क़यामत दा दिन होएगा जिस वक्त जन्नती जन्नत के अंदर चले जाएंगे, जहन्नमी जहन्नम के अंदर चले जाएंगे। अल्लाह रब्बुल इज्जत उस वक्त अपना दीदार करवाएंगे, एक कैफियत होर होएगी। लेकिन मिराज दी रात नबी अलैहिस्सलाम ने अल्लाह नू नहीं देखिया, अल्लाह दे नाल मुलाकात की है लेकिन देखिया नहीं। दरम्यान दे अंदर दीवार हायल। नबी अलैहिस्सलाम सिदरतुल मुंतहा दे गए। नबी अलैहिस्सलाम ने फरमाया सिदरतुल मुंतहा वो दरख्त है, बेरी दा दरख्त है, ओदे पत्ते इंज ने जिवें हाथी दे कान ने, और ओदे फल बड़े बड़े मटकियां वर्गे ओदे फल ने। और मुसलमान कोई भी मुसलमान दी जुबान ऐसी नहीं जिहड़ी ओदी कैफियत बयान कर सके। इतना सोहना मंजर, इतना खूबसूरत मंजर है, इतना खूबसूरत मंजर है कि कोई मुसलमान, नबी अलैहिस्सलाम ने फरमाया किसी मुसलमान दी बस की बात नहीं उन्होंने बयान कर सके। नबी अलैहिस्सलाम ने फरमाया सिदरतुल मुंतहा ते जाके अल्लाह रब्बुल इज्जत ने मनु तोहफे अता कीते। सब तो पहला तोहफा अल्लाह रब्बुल इज्जत ने नमाज दा अता कीता।
اللہ رب العزت نے 50 نمازاں فرض کی تیاں، نبی علیہ السلام واپس آئے، سیدنا موسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی، سیدنا موسیٰ علیہ السلام نے پوچھیا کیڑا تحفہ ملیا، کی لے کے آئے اللہ کولوں؟ سیدی محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ 50 نمازاں ایک دن تے ایک رات دے اندر میری امت تے فرض کیتیاں گئیاں نے۔ سیدنا موسیٰ علیہ السلام کہنے لگے دوبارہ اللہ رب العزت دے حضور پیش ہو، اے دے اندر کمی کرا کے آؤ، تھوڑی امت اتنا وزن نہیں اٹھا سکتی، 50 نمازاں نہیں پڑھ سکتی، میں بنی اسرائیل دے اندر رہ کے آیا، منو تجربہ ہو چکے ہیں، تھوڑی امتی اتنا وزن نہیں اٹھا سکتے۔ پھر نبی علیہ السلام واپس جاندے رہے، اللہ رب العزت دے حضور پیش ہوندے نے، 5 نمازاں کم ہو جاندیاں نے، پھر واپس آندے نے، سیدنا موسیٰ علیہ السلام پھر کہندے نے واپس جاؤ ہور نمازاں کم کرا کے آؤ، اس طرح آندیا جاندیا 50 نمازاں وچوں 5 نمازاں رہ گئیاں، اور ساڑھے واسطے 5 نمازاں بھی پڑھنیاں بڑیاں مشکل ہو گئی ہے، او دے واسطے بھی ٹائم کرنا بڑا مشکل ہو گیا۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ رب العزت نے 5 نمازاں کر دیتیاں نے، اور فرمایا اے میرے پیارے پیغمبر، اے میرے محبوب پیغمبر، تھوڑی امت 5 نمازاں پڑھے گی، انہوں نے 50 نمازاں دا ثواب عطا کیتا جائے گا، اور کئی سارے تحفے اللہ رب العزت نے عطا فرمائے۔ اور اللہ رب العزت نے فرمایا میرے پیارے پیغمبر، تھوڑے امتی اگر نیکی دا ارادہ کرنگے اللہ رب العزت دا بھی ثواب دینگے، حالے نیکی دا صرف ارادہ کیتا ہے، نیکی کیتی نہیں، اور اللہ رب العزت فرمانے نے اسی تھوڑی امت نو 10 گنا زیادہ اجر دیواں گے، اور اگر وہ گناہ دا ارادہ کرنگے جدوں تک گناہ کر نہیں لینگے ادوں تک اسی لکھاں گے نہیں، جدو کر لین گے پھر اسی لکھاں گے، وہ بھی 1 گناہ لکھیا جائے گا، 10 نہیں لکھیا جائے گا۔ اتنا بڑا انعام اللہ رب العزت نے نبی علیہ السلام نے عطا فرمایا، اتنا بڑا تحفہ نبی علیہ السلام نے عطا فرمایا۔ اور تیسرا تحفہ نبی علیہ السلام نے فرمایا کہ قصہ بہت لمبا ہے، تیرے واسطے کافی وقت بیان کرنے واسطے چاہیے، اور تیسرا تحفہ نبی علیہ السلام نے عطا کیتا، فرشتیاں نے کیا آج تک وہ دروازہ نہیں کھلیا جڑا آج تھوڑے واسطے اللہ رب العزت نے اسپیشل کھلیا۔ اللہ نو نبی علیہ السلام نو ایک تحفہ دیتا سورت بقرہ دیا آخری 2 آیتاں، پیارے پیغمبر جیڑا تھوڑی امت دا بندہ اے 2 سورہ بقرہ دیا آخری 2 آیتاں رات نو تلاوت کر کے سوئے گا، میں اللہ رب العزت اس نو کافی ہو جاواں۔ اور نبی علیہ السلام نے فرمایا جس وقت بندہ دعا کر دینا اے 2 آیتاں پڑھ دا تے اللہ رب العزت اس بندے دی دعا نو رد نہیں کر دے۔ اتنا بڑا اللہ رب العزت نے تحفہ عطا فرمایا۔ دعا ہے کہ اللہ رب العزت جو کچھ سنیا سنایا سن عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔